نظم دا عنوان ہے جدی پشتی نوکر. میں آکھیا مار لیاقت خان مکالماتی نظم ہے, نوکر تے سردار دے درمیان مقابلہ ہے. جدی پشتی نوکر, جدی پشتی دا مطلب ہوندا ہے بھئی او دے پیو دا نوکرا, او دا پیو گاؤں دے پیو دا نوکرا, پتہ نہیں کتنی نسلاں تو دبائیندہ بیٹھا پیر. بھائیاں توجہ کرنی بھائی بابر میڈو ویکھیں لالا میڈو ویکھیں. ہاں لفظاں دے وچ رانا چونکہ نظم ہے تے بڑی محنت نال لکھی ہے. میں آکھیا اپنے چودھری نو سائیں سنیا ہے نال دی وسطی اچ سرکاری مکتب کھلا ہے جتھے پڑھ دین بال غریباں دے, جتھے مفت کتاباں ڈھیندیاں ہیں, کائی فیس پڑھائی دی نہیں لگ دی. میں سنیا ہے علم خزانہ ہے, اے علم چانن اکھیاں دا, 7 پیڑیاں میریاں ہڈیاں ہیں, سرکار دی تابے داری وچ ایو منگنا اجر غلامی دا, صدیاں دیاں نیاں اکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے, میں اپنا پتر پڑھاونا ہے. بسم اللہ سائیں ہے کرے تنجمل برائی برا نظم دے مخدیاں تائیں توجہ رکھنی ہے. سائیں ایڈا وڈا جرم کوئی نہ, اسے خواہش ظاہر کی تھی. میں سوچ دسنا چاہنا بھائی گلزار بھونا صاحب, 7 پیڑیاں میریاں ہڈیاں ہیں, سرکار دی تابے داری وچ ایو منگنا اجر غلامی دا, صدیاں دیاں انیاں اکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے, میں اپنا پتر پڑھاونا ہے. اگو دڑک کے چودھری یاد آئے, کچھ سوچ سمجھ کے بولیا کر, تیرا پتر سکولے جاسی تاں اینو ویکھ کے تھیندیاں لوکاں نو ریسم سی بال پڑھاون دی, جیڑا انہوں ڈارا ہی مار لیاقت خان ریسم سی بال پڑھاون دی. جے رسم پڑھائی دی چل پئی تاں میرے بخت دا سورج ڈھل جاسی, میرے مال دے پٹھے کائیں کرنے. بسم اللہ سائیں میری محنت پوری ہو گئی. جے رسم پڑھائی دی چل پئی تاں میرے بخت دا سورج ڈھل جاسی, میرے مال دے پٹھے کائیں کرنے. میرے کون نہ ویسی کتیانو مینو حکا کون پکھا دے سی, میرے بال شکار توٹ سنتاں لڑ کون مرے سی گڈی تے, او دے سن کے بول حکارت دے, چپ کر کے گھر نو رلک پیوم ریا وسدا ساون اکھیاں دا, ساری رات سچیندیاں گزر گئی. میرا پتر نازک پھلاں تو نہیں اگ رکھ سکدا ڈپھے تے, نہیں گرم ہویزا چاہ سکدا, ایا سوچ سچیندیاں اکھ لگ گئی. ایک ویکھیا منظر خواب دے وچ میرے پتر دی کنڈ تے بستائے. بہت شکریہ بہت مہربانی. ایک ویکھیا منظر خواب دے وچ میرے پتر دی کنڈ تے بستائے, او دے ہاتھ وچ ہارے پھلاں دا, اتاڑیاں چاہ کے گل میرے او ہار پماونا چاہندا ہے. اجے اکھ دا خواب ادھورا ہا, ادو گھر دا کنڈا کھڑک پیا. میں پوچھیا کونے کی آنا ہے, اگو بولے منشی چودھری دا, تینو چودھری صاحب سدیندے ہن. میں آکھیا آکھیں چودھری نو مینو نافرمانی معاف کرے, میرے پیریں لج دیاں بیڑیاں ہیں, میرے عاقب ہاتھ مفلوج تا نہیں. بہت شکریہ. میں آکھیا آکھی چودھری نو مینو نافرمانی معاف کرے, میرے پیریں لج دیاں بیڑیاں ہیں, میرے عاقب ہاتھ مفلوج تا نہیں. میں اجلا ڈھڈ چو ڈھو لئیے, میں کہیں دی نوکری نہیں کرنی. سر دیساں ہیٹ تگاری دے, ہاں دیساں چیر پہاڑاں دا, رخ دیساں موڑ سمندران دا. وان آکھیں اپنے چودھری نو سکھے اٹکال آپ بکھاون دی, یا حکا پیونا چھڑ دے وے. صدیاں دیاں نیاں آکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے, میں اجلا ڈیڈ چو ڈھو لئیے, میں اپنا پتر پڑھاونا. بہت شکریہ بہت مہربانی بہت نوازش. انتظار دیاں گھڑیاں ختم. میں آکھیا اج سکولے جاون لگیاں